جی السلام علیکم دوستو، کی حال اے سب دوستاں ویراں دا؟ خوش آمدید تہاڈا اپنے یوٹیوب چینل پنجابی شوق چ۔ تے سکرین تہانوں گلٹیر ولایتی فیمیل نظر آ رہی اے جی، پیور بلیک کلر دے وچ۔ 2 مہینے تے کچھ دناں دی فیمیل ہو گئی اے ماشاءاللہ۔ چیک کر لوو تے ویڈیو دے اینڈ they وچ تہانوں ایہدی ماں وی چیک کرواواں گے، ٹھیک اے۔ تے اینڈ تے ایہدا باپ وی۔ باپ ایہدا کوہاٹی سیگا، ماں ایہدی ولایتی سی، ٹھیک اے۔ تے ہڈ پیر ایہدے بالکل کہہ لو کہ کوہاٹیاں ورگے آ، تے باقی جسامت ایہدی ولایتیاں ورگی آ، یعنی ولایتی تے کوہاٹی مکس ہیگی آ۔ کلر وی سوہنا وا، فیمیل وی سوہنی اے جناب۔ تے جیہڑا وی اک دوست ویر شوق کرے گا، اچھے ہڈ پیر دی فیمیل بنے گی۔ تے اینڈ تے تہانوں ایہدے ماں پیو وی چیک کروا دینے آں، جائز مناسب کر کے پیار محبت نال دے دیاں گے جناب تہانوں، ٹھیک اے۔ لوکیشن ایہہ ہیگی اے چنیوٹ کھڑی اے، ٹھیک اے، چناب نگر ربوہ۔ جے کوئی چیک کرنا چاہوے، اوتھے دا دوست قریب ہووے تے جا کے ویکھ سکدا اے، نہیں تے فیر ساڈے نال تسیں کانٹیکٹ کرو، اسیں جناب تہانوں کارگو کروا کے دیواں گے، جتھے تسیں کہو گے تہانوں بھجوا دیاں گے۔ لوکیشن تہانوں دس دتی اے، ٹھیک اے۔ کانٹیکٹ نمبر میرا سکرین تے چل رہیا، تسیں میرے نال رابطہ کرو جناب، تے اسیں تہاڈی جناب فیمیل جیہڑی ہیگی اے تہانوں پہنچا کے وی دیواں گے۔ جے کہ آ کے لے جانا چاہو تے تہانوں لوکیشن دس تی اے، تسیں چیک کر کے موقع تے وی لے جا سکدے او، ٹھیک اے۔ تے ایہدا باپ جیہڑا اوہ وی میں سیل کیتا سی پچھے جیہے، اپنے خانقاہ ڈوگراں دے بندے لے کے گئے سی۔ تے ایہہ فیمیل آ، ایہدی ماں جیہڑی آ، ٹھیک اے، اینڈ تے تہانوں ایہدے باپ دی فوٹو وی دکھانا واں۔ ایہدا باپ اوہ وی میں سیل کیتا سیگا۔ تے ایہہ بچے the mother آ بلیک فیمیل دی، ایہہ ایہدے فادر the picture آ۔